السلام علیکم جناب وزیراعظم پاکستان میاں محمد شہباز شریف صاحب۔ اسیں سابقہ حکومتاں نوں وی مشورے دیندے رہے آں، اوہناں وی ساڈی کسے گل تے عمل نہیں کیتا یا شاید کسے گل تے توجہ کیتی وی ہووے، لیکن اسیں اپنا فرض ادا کردے رہنے آں۔ اگے اوہناں دی مرضی ہوندی کہ اوہ منن یا نہ منن۔ تہاڈے اگے وی اسیں ترلے اپنے رکھنے چاہواں گے اور واری واری رکھدے رہاں گے اور صلاح دیندے رہاں گے۔ تعمیری تنقید دے نال شدید تنقید وی کردے رہاں گے اور احتجاج وی کراں گے جتھے لوڑ پئے گی۔ ساڈے پہلے دو جیہڑے ترلے نیں، اوہ تاں نیں، اک تاں پنجابی زبان، جیہدی وجہ توں پنجابیاں دی شناخت گم اے، اوہناں دی ہوند خطرے چ اے، اور دوجی پنجاب دی ونڈ دی گل۔ ایہہ دو جیہڑے ترلے نیں، ایہہ تہاڈے اگے وی رکھ رہے آں اسیں، حجت تمام کر رہے آں کہ ایہناں توں مڑو۔ پنجابی زبان نوں پنجاب دے سکولاں چ میڈیم آف انسٹرکشن بناؤ اور پنجاب دی ونڈ دا جیہڑا سیاسی ڈرامہ اے، ایہنوں مکاؤ۔ پنجابی زبان پاکستان دے ہر سماجی معاشی مدے نال جڑی ہوئی اے۔ ایہہ 62% قوم نوں، ایہہ اگر تسیں پنجاب دے سکولاں نوں پنجابی میڈیم بنا دیندے او اردو میڈیم دی تھاں تے، تے ایہدی معاشی حالت وی بہتر ہو جائے گی، ایہدی سماجی حالت وی بہتر ہو جائے گی، ایتھے بنیاد پرستی وی مک جائے گی، ایتھے جہالت وی گھٹے گی اور معاشی حالات وی ساڈے بہتر ہون گے۔ اردو اک غیر فطری زبان اے جیہڑی 1947 توں پنجاب تے زبردستی نافذ اے۔ ایہدا کوئی شعوری فکری دلیل نہیں اردو دی پنجابیاں دے اتے کہ مسلط کیتی جائے۔ تے اس واسطے ساڈی بینتی اے کہ تسیں ایہنوں، میاں حمزہ شہباز صاحب جیہڑے نیں، ایہہ پروونشل میٹر اے، اوہناں نوں کہہ کے ایہنوں ختم کراؤ، پنجاب دے سکولاں نوں پنجابی میڈیم بناؤ اور ادب توں لے کے سوشل سائنسز تیکر سارے سبجیکٹ جیہڑے نیں اوہ پنجابی زبان وچ پڑھاؤ۔ بہت بہت شکریہ۔ رب راکھا۔